میں کو کوئی حصہ نہیں بھی ثابت ملیا تین پھریا بچ سارا ہے سیدہ دے کل جسم دا میں کو ہے وہ آدم دیا ہے تے آدم بار گئی اس خاک شفائے یہ قاسم ہے جے کو کھینے آیا ایدی ماں کو جو اطلاع ہے بس میں آخری مہین میں دعا جیڑا قاسم دی لاش ہے یہ میری سین نے کلی کھولیے جب میری مخدومہ سین نے کیا دیئے قاسم دی ماں کیا بیٹھی کرے دی سین نے کیا دیئے بیٹھی برگ بھولے دیا ہے وہ چہرے دے تے منہ پتر دا جملے ہائی پر نہیں لبدے رخسار قاسم دے تہیں دکھے مبارک تمام سائرہ دیئے نہیں لبدا ہے وہ ہاتھ گانے والا تے تیرے ظلم کما گئے شامی صدروں میں دی ہے وہ اجڑی کو کر وارسنا آل کلام اللہ رحمت اللہ رحمت یہ ٹائم ہی جس لئے آج یہ کوئی نہیں بچ گیا جی چچا یہ ٹائم ہی جس لئے آج یہ کوئی نہیں بچ گیا ازادارو تو سا کتنا روسو مک گئے بھرا دا محرم شروع تھی گئی بھین دا محرم شربت پیمن آلے تھک گئے تسے نہ تھکے بھجدے ہوئے گھوڑے روک گئے تلواراں نیاں میچ بند ہو گئیاں ڈیرے آلے فرات دا پانی شرم تڑھے گیا تسے جس گئے پانی ہر گیا اور دنیا اعتراض کریں دیئے جو شیعہ رومن میرے آلے ارمان ہی ہوئے پہلے کٹھنے وقت لٹانے پہلے کٹھنے سید مالک تھوڑی بھی شاہی قبول فرمانے پہلے کٹھنے وقت لٹانے یہ کٹھنے تو بولی نہ بولیں گئی کٹھنے کہ لٹانتے ہیں تا 4 سالہ جی معصومہ دے دوری لٹانے یہ تو درد روہیں دے جیڑے لٹن آلے ہیں نو شربت پی کے آندے پہ ہیں جیڑے لٹی منا لے ہیں نو چونی جتا سے ہے جیڑے لٹی منا لے ہیں نو نہ دا بچ کوئی نہیں گیا جیڑے لٹن آلے ہیں نو نہ دا ہاتھ روکانا لکھو جتنے ماتمی بیٹھے ہیں نا سید الساجدین امام کول پوچھ دیا مولا جگر کتھا بھٹے رات کدھا جاری تھی مولا فرمیدن دامی دا نین ڈھلنا پی آئی شام غریب اللہ دی پی آئی کہ میں تے غشت آ گئی آئی کہ میری رات دی پرنی بھین میرے سرام دیا بیٹھی کہ میرا موڈا لا کے آدھی یقین بال اکبر دا قاتل میرا ڈاج لٹی ہے آواز آندے ہر بھیرا بھین دا ڈاج بنے دے میری بھین دا ڈاج لٹی نہ رہے شاباش شاباش اور جڑا قافلہ ٹرے آئی نا مدینے تو ڈیرے والے جنگلوں کی نظر ہو گیا قافلہ بستیوں میں امن ڈھونڈتے ڈھونڈتے
اس جہاں سے وہ دوجے جہاں تک گیا، دشمنوں میں سجن ڈھونڈتے ڈھونڈتے، اور قافلے کا جو سردار و سالار تھا اس سے پیارے نبی کو بڑا پیار تھا۔ بعد پیارے نبی کے مسلمانوں نے اس کا کاٹا گلا، حال ایسا کیا، اس کی بہنیں بہو بیٹیاں تھک گئیں اس کا زخمی بدن ڈھونڈتے۔ پتہ نہیں چند بندے شام غریب میں سوچ کے بیٹھے رہوں گا، میں کہا کہ پہلے مگی حسین دا محرم، پہلے کٹھنے وقت لٹھنے، درجات بلند ہونے، علامہ حسین بخش جاڑ دے فرمائے دینا دن مسلمانوں دعا منگی کرو، شلوں گھر کو ڈاکو لٹھن نامن دیتا چھڑا منا لکو۔ اگلی دعا منگ دینا دن شلوں گھر کو بھا نہ لگے دیتا پیمن دا پانی نہ ہو۔ اگلی گلو کر دے رہنے مسلمان بھائی نے لائیے جو شکاری جنگل کو لہنے۔ میرے آلے میرے دادا مرحوم دا لکھو ہے خون دے قلم دا ڈوڑ ہے، بھائی جان جنہ خیمہ کو بھا لگی ہے نا، علی دی تھی دی حالت کے لئے آئی، وہ فرمیدن جب مسلسل واری تبوان کو یارو آئیے بھا نکھڑیں دی، ہویا کہ یہ ایک خیمہ ہا بہ ویندہ، بی بی بے خیمے وال ویندی، حالت کے لیے چاہ کے پاک حسین بھرا دی، تے عباس عباس کریں دی، آدھی آوو زمین پردیاں دا تے کو ودیے بھین سڑیں دی، دھیاں لیلی راضی دھیاں لیلی راضی وین کر کے روان آزادار دی شاہ، آوو زمین پردیاں دا تے کو ودیے بھین سڑیں دی، لٹیج گئے سیدان دے خیمے۔ پتہ نہیں میں کتنا پرسان تو سا کتنا برداشت کرے سو، دیرے آلے لٹی گئے سیدان دے خیمے، تے وقت بچڑے مرن شمر حرامی دے، اس بے غیرت نے ایک عورت دی ڈیوٹی لائی، ون دیکھا مت کہیں مستور کو کئی شہر بچ گئی ہو گئے، عورت آئیے اطلاع دیتی اس بیا کہیں کول کئی شہ کوئی نہیں، علی اصغر دی ماں دے کول ایک نکی جائیں گٹ نہیں ہے، مارنا ویسو دیرے آلے آکھرے سجاد دے کول، ادھے سجاد ماں کو آکو اگنڑی میں دے حوالے کرے، بیمار واسطے قیامت دویلائی ماں کول گنڑی کھیل کے دیرے آلے پیو دے قاتل دے ہاتھ آ رکھیے، تے جنہ قاتل دے ہاتھ آئیے نا ای بغیرت کیتا کیا ہے، بزرگ فرمینن چاہ کے گنٹھڑی شمر کمینہ، تے گیا فوج یزید تو بولے، این گنٹھڑی دے وچ گوہر حسن، ہین شمر کو بھولے، دیرے آلے توڑے سنگ دل ہاں پر پٹ پیا مونتے، جنہ نٹھی اس گنٹھڑی کھولے، آئی کیا آلو رت دے بھرے ہوئے ودے آہن یارو علی اصغر دے چھولے، جنہی ماں دا وینا دائی میں شانت باساں، نہ میں چھڑا پانی پیسا لکھوا لکھ دو رت دے بھرے ہوئے ودے آہن یارو علی اصغر دے چھولے، دھیاں علی دیاں راضی ہوئے، جتنے مات میں بیٹھے نا علی دی دھیے، میں پہلے آکھے بھجتے ہوئے گھوڑے رک گئے، اٹھتی ہوئی دھوڑ بہ گئی، نیسے زمین اچھ لہ گئے، تلواراں نیام اچھ بند ہو گئیاں، یاراں دی چاننی راتے، علی دی دھی ڈٹھے کئی لب دن کئی نہیں لب دن، پتہ نہیں کوئی بندہ کتنا روسی میں تو لازے باس دی میں لکھ بابا، کئی لب دن کئی نہیں لب دن، ہولے ہولے آتی اماں فضا تو میری نائب بن کے تھیں بے، میں کربلا دی جنگلج پھر آوان دے بال گلے دیا، دومیں دیاں پترول دیاں ٹر پہیاں، کربلا دی جنگلے پھر آوان دے بال ودیاں گلے دیا، تے علی دی دید پہیے نا سامنے نظر آئے کوئی ناکہ سار بھی الگ دائی، تے میری سین دویا ساتھ رکھے، پوچھے سے یا شیخ حال رائے دا اطفالی، بندے خدا سارے بچے نٹھے آنی،
سوار دی آواز آندی ہے بی بی او جنگل چ 2 بچے ہونے روندے وندے ہیں دوویں دھیاں علی دیاں ٹر پیاں جنہ قریب آئیں بی بی ڈٹھے 2 بچے ایک بے دے گل چ بئی پا کے ستے ہوئے ہولے ہولے آدھی بھین قدم ہولے چاہ مت ڈر کے مر ونین جدہ نیڑے آئیے سر جھولی پائن مت چم کے آدھی جاگو زینب گھنن آئی میں بچہ کوئی جواب نہیں دیتا میرے علی ماں کو بھول پہ نبض دے ہاتھ لائے سیدنا للہ و انا الہ راجعون مدینے تو دے کے آدھی نانا امت دے ظلمی دیکھ دھیاں دے صبری دے شاباش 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 جی بابا میں نوکر لکھوا رکھا امت دے ظلم بھی دیکھ دھیاں دے صبر بھی دیکھ ڈٹھا سے کئی لب دن کئی نہیں لب دے لوٹ مک گئی خیمے ٹھر گئے یہ آکھاں خیمے ٹھر گئے لوٹ مک گئی جیڑے مل گئے تو لب پئے جیڑے نکھڑے تو وقت امام زمانہ ملے سی پتہ نہیں کوئی بندہ کتنا روسی انہوں فوج قبیلہ بکر بن وائل انہوں نے کچھ عورتاں اپنے مردہ کو آکھا شرم کروا پہلے اٹھوے چونڈی دے تسے ہیں انہوں نے بالی تسے ہیں حیاء کروا توڑے ہون تو پانی بھیجوا انہاں مردہ نے آکے شمر کو آکھے ساریاں عورتوں ساکوا دی حیاء کرو پانی بھیجوا چھوڑو جنہیں بات میں بیٹھے کھانا بھیجو پانی بھیجو جنہیں قضیہ ہو نے آپ نہ پکاوے تو جنہاں دل درد 72 جنازہ پیئے پتہ نہیں تو کیا بیٹھا سامنے میں پردہ کیا کھڑا انہاں دے ذہنی مجلس کوئی نہیں انہاں مردہ آکے ساکو عورتہ نہیں بہانے لیا جلدی کرو انتظام کرو اور پانی بھیجواؤ شہدان دے خیمے انتظام کرو کھانا بھی بھیجواؤ جنہیں بات میں بیٹھے ہوئے نا انتخاب ہویا شمرہ دے جلدی کرو ہور دی زوجہ کو بھی لین دے ہور دی زوجہ کو قبیلے دیا کچھ عورتوں کو تیار کی تگیا حیاتی ہوگی جناب ہور دی زوجہ کو آکھا دیا تو مکان گھن کے وانی علی دی اندھیاں دو پانی گھن وانی میں کتنا پرسان تو کتنا سمسیں ہولے ہولے آدھی کیڑے دریا دا پانی گھن وانی ادن فرات دا پانی ہولے ہولے آدھی او فرات جن واندے دمانتے تسے مارے گئے اے میڈا اللہ اے میڈا اللہ یہ ادن کچھ ہوئے احساس ہمدردی گنے ہے جو پانی دیونا چاہیے میں کو ممبر دی قسم میں وقت کچھ سوچ کے عورت بنا لا کے جناب ہور دی زوجہ ٹوریے پانی چاہیے دیئے شمدان چاہیے دیئے اگر موجود ہیں شمدان تے پانی تو پھر بھیج دیو تاکہ میں اگلا جملہ بڑی آسانی نال پڑھ گنا انہوں مکان ٹوریے دے رہے آلے تو سمیڈو دیکھو یار انہوں مکان ٹوریے انہوں علی دیاں دھیاں لٹھے دعا منگی کر شاءاللہ ڈران کو اللہ نہ ڈراوے ہولے ہولے آدھی ناما دیکھنا وقت لٹن آلے تو نہیں پیان دے ہے میڈا اللہ انہوں مکان ٹوریے انہوں مون تے پٹ کے آدھی اما وقت دے کوئی لٹن آلے آگئے فضا کر ودیے سڑ مار کے آدھی کون لٹن پیان دے ہو آواز آدھی لٹن نہ پیان دے ہور دی دو جہاں پانی گھنائیاں شمدان چاہیاں دی جنہیں ماتمی وے مکان آئی مکان کربلا ہے میں کو ممبر دی قسم میں آ بیٹھی علی دی دھی دے کول تے پہلے گالے چبائیں پا گیا دیئے تیرے حسین دے وڈے ارمان آئے میڈا اللہ دوجہ وین کر گیا دیئے تیرے غازی دے وڈے ارمان تریجہ وین کر گیا دیئے تیرے اکبر دے وڈے ارمان چوتھا وین آئے تیرے آنو محمد دے وڈے لکھوار اگلا وین کوئی دیاں ہائی پتہ نہیں کائنات ختم کیوں نہیں تھئی حیاتیوں بھی رو رو کے آدھی بیٹھیے تیرے برکے دے لٹی جانے وڈے
शाबाश शाबाश थी अली दी राजी तेरे बुरके दे लुटी जान धंधे अरमान हैं जितने मातरी बैठे वे ना भरजाई किवें आई है मुकान चाह के आईयां मुकान आंदी पई है शमादान आंदे पैन ते मुकान आंदी पई है जिंदा कज़िया थी वने ना हमेशा मुकान तुर वेंदी रहंदी इहो टाइम आ जिसले शमादान घिन के ते पानी घिन के आई है और दी जोजा जितने मातमी बैठे भरजाई किवें आई है आदि मुकान घिन आई है मैं पानी घिन आई हूं आओ बिस्मिल्लाह एक बारी घिनो ते वक्त में अगले जुमले पढ़ा जी रास्ता दे उठा एक भेजो अच्छा एक वक्त मंजर क़यामत पिया बन गए मुकान आइए पानी गिरना या खाना गिरना या लेकिन मिंबर दी कसम है जना कजना पानी ते खाना गिरना या जुमले सुनसो हौले हौले देख के आदि है भर जाई केड़े दरिया दा पानी है और दिजो जाती फरात दा पानी है आदि मर वैसा न पीसा जैसे वांदे ते मेरे दसे मारे गए देखो मिंबर दी कसम है ओसले और दिजो जा लगी आई उठा लगी आई जिथे सैयद सजाद बैठे हैं इन्हें हाथ बन के आदि नौकर दा सलाम होवी मैं पानी घेनाई आंधी अली दी गवाक पानी पीवे और बंदा केड़े जेड़ा है न करे देखो मिंबर दी कसम है बीबी आदि सजाद मैं न पीसा अगले जुमले बड़े औखे आ गए सजाद फरमाने न पी न पी अपनी मर्जी है एक मंजर दे मातमियो इमाम रो अंगली दराज की तीन इठा ने कौसर दा किनारे नाना जाम जाई खड़े नाना दे हुसैन पानी पी रो के आते किवें पीवा ज़ैनब दसी बैठी है हाय मेरा अल्लाह सीना प्यार न करे सर दा पुरसा दे किवें पीवा आलिया दसी बैठी है बाबा दे पानी पी आदे किवें पीवा सकीना दसी है माँ दिए पानी पी आदे किवें पीवा उम्मे कुलसूम दस लखवार बाबा लखवार हौले हौले आदे सजाद कोई पीवे न पीवे मैं पी नहीं मेरा हुसैन दसा बैठे पानी दा जाम भरे ने पानी दा जाम भर के बीबी सदे मासूमा सकीना आ पानी मिल गई मार कर के से मातम जेड़े मातमी बैठे वे आ पानी मिल गई है अम्मा केड़े दरिया दा पानी बेटा फुरात दा पानी अम्मा तुसा गाओ पींदे नहीं सकीना पहले छोटे दा हक होंदे इहो जुमले जेड़ा मातम वास्ते जना कल न छोटे दा हक होंदे वत पानी चाह के दरिया दे पासे टुर पई है बीबी आदि केन पई वेंदी है आदि मैं असगर दे वेंदी पई असगर की लाश ते लगी आई है रो के आदि असगर जाग भेड़ को हुन मिले आई असगर पहले मिले हा तो दसा न सुने हा असगर उठी भेड़ को पानी मिल गई लखवार धिया ली जी बाबा मैं लखवार रखा असगर भेड़ को पानी मिल गई क्या परेशान क्या बर्दाश्त करे सो कितना कोई रो सकते हुसैन गरीब दी गुरबत थे दसा में उसे रात आई ते लंघ गई शाम गरीबा ये लूत रात औखियां एक दा नाम है शाम शहीदा एक दा नाम है शाम गरीबा शहीदा दी रात दहवीं दी रात गरीबा दी रात 11 दी रात दहवीं दी औखी आई एडी औखी आई कोई ना कोई मां सुती है ना कोई बहन सुती है हयाती होगी लेकिन 11 दी रात तो घट आई 11 दी रात तेरी औखी रात आई जदा कह मां दा वैन आंदा यसगर तेरे समन दी जा खाली कह मां दा वैन आंदा एक बार टुर जो पिए कोई तेरे टुरन दे मौसम आए ना भूल से में कुडारी लांदा मैं ते को औखा पवेंदी रही शाबाश
शाबाश शाबाश भी अली भी राजी होने बाबा पूर शुमारी की कई मिले कई न मिले बड़े औखे तुमने माइक दवाज खोल ले भाई थोड़ा जी माइक दवाज खोल जुमले मेरे नहीं कब्र मुनव्वर होवे उस्ताद ज़ाकिरीन मौलवी गुलाम अली लगा दे जुमले वो फरमाते राने सकीना कुहान ना लायस हौले हौले आदि समझी जो नहीं ते को बादशाह दा किस्सा सुनावा बस यो तमें वैन करने ते मैं दुआ भी देना समझी जो नहीं एक बादशाह दा किस्सा सुनावा अम्मा सुना कहानी धी कुहान ना लायस और ज़हन च नक्शा बनावे उंगली दा इशारा मदीने दा कीता आदि एक बादशाह जेड़ा वतन ते सोना पिया वसदा आदि ओंदे भिराई हैं ओंदे भतरीजे हैं ओंदे बचड़े हैं ओंदा अपना पूरा ओंदे अपने मला हैं अम्मा वत के होया बीबी आदि ओंदा वतन दे वसन पसंद ना आया अम्मा वत के होया बीबी आदि बादशाह ने बेड़ा तैयार किया अम्मा वत के होया बीबी आदि सारा पूर बेड़े संभाल किया भिरा भतरीजे बचड़े धियां भेणी सारा खानदान बेड़े ते सवार अम्मा वत के होया बीबी आदि बेड़े ने ठिलना शुरू किया अम्मा वत के होया बीबी आदि बेड़ा ठिलदा ठिलदा कोई इयो जियां पर तकदीर दा लगा जो बेड़ा फाले फाले हो गया किन पूर गए किन मलाह गए कि नहीं भेणी गईया कि नहीं भिरा गए इन्हें माँ दे गल च बही पेंदी आइए रो रो के आदि अम्मा तो मेरे बाबे गरीब का किस्सा नहीं हाय मेरा अल्लाह सारदापुर से बाबा सारदीपुर से सारे शामिल हो सो आवाज आंदी अम्मा तो मेरे बाबे गरीब का किस्सा है सकीना जेड़ी गल करे नहीं अपने बाबे वाले पास नहीं अम्मा जमाने ते दीद कर इवें लुट जो कोई नहीं जिवें मेरा बाबा लुटे ना इवें कोई नहीं लुटा जेड़ा लिखे सना जो नहीं समझे हौले हौले आदि अम्मा फिजा अम्मा ये गाजी दे पारे ते समन दे आदि अम्मा तू मेरा साथ दे करबला दा जंगल इना समना कोई नहीं आज मैं अब्बास ते लहजे च पारा देनी हाय मेरा अल्लाह बीबी बोली हैं अली दीदी ते कोई पारे दिखन तो बादशाह दी थी बीबी आदि जब बादशाह के वक्त आवे ना मिट्टी सोने तो मांगी होगी अम्मा ते मैं ऊंचा लेंदा नहीं दिखा अल्लाह की जात ने बाबे अली को मैं लुटी को और मेरे अब्बास बिरा को ले जाही को अता कर जब मैं ऊंचा बोला तई में लग दे जो अली पिया बोले दे जब मैं ऊंचा बोला ही में लग दे जी में अब्बास पिया बोले इस इलाके आले जलियो ही जो चाहिए अली दीदी ने पहला चक्कर ले हक्कल मार के आदि अला हाफिज़ो वल हफीज़ अब्बास दरे के आदि गाली भैन पारे मदीने नहीं आई इमें गाली दी लाश कई का जमीन तो बुलंद हुई कप्पे और गाली चोरा लइए भेन भिरा दिया पाबंदियां खा गईया जेरे मातमी बैठे दूजा चक्कर वलिए अल हाफिज़ वल हफीज़ लंजम दे पासे मुंह फिर गया सन मार के आदि बाबा याली नजब छोड़ पुत्रा दी जंगली थिया विया ज़ैनब दा पारले हाय मेरा अल्लाह शाम गरीबा हो गई हुन मातम करे से कदा आखिरी पुरसैलानी दा जेड़े मातमी बैठे हुए अजंतरी जे चक्कर मुकम्मल नहीं होए फिजा दवाएं आए वत लुटना ले आ गए अम्मा तुमियों बीबी लिखे कोई सवार पे आंदे अली दी धी आई बीबी हिकत नाल पर्दा बनाए रो के आदि सवार लुटन पे आए पिछा दे वालों ने मेहंदी जल्दी लुटी गई हाय
میرا اللہ ہے میرا اللہ آوازاں دے دیگر دی لٹی گئیاں اما تمیوں سرار نہیں رکا اس سے بی بی آدھی ضرور لٹنا ہی ود کل والا میں یتیم اوکھے پیسہ میں لیا ہونی سرار نہیں رکا تھی علی دی آئی جلال علی دے آئے ایک اتنال پردہ بنائے انہیں گھوڑے دیواغ جا ہاتھ پایا عقل مار کے آدھی مڑے میں گھوڑا یا میں بابے کو بلا آدھی علی دی دھیا نجم دے والی دی دھیا آدھی گھوڑا موڑ میں بابے کو سنے جی کیوں شرما کے بیٹھا رہوں گے ہر بندہ مات میں شامل ہو سی شامل غریبہ ہو گئی ہے آواز آندے مڑے نے گھوڑا یا میں بابے کو بلاوا حیاتیوں بھی سرار دمت حقو تیار گا آواز آندے بدل شاہ کہنی دیئے بی بی آدھی علی دی دیا سرار دی آواز آندے تیرے پیو دا ناچاونا سواب سننا سراب بدل شاہ کہنی دیئے رو کے آدھی میں علی دی دیا ان سرار دی حق لائیے ایدے وڈے سخی دی دیئے تیرے کول کوئی سے مندہ انکار تن کرے سے رو کے آدھی سرار ہر شے منگے پانی نہ منگے آدھی پانی ہو گیا میرے غالی دے پارو آدھی پانی ہو گیا میرے اکبر کو برچینا آدھی پانی ہو گیا کھوار یہ تو کربلا نہیں بن گئی بابا دھیاں لی نہیں راضی دھیاں لی نہیں راضی آدھی پانی ہو گیا میرے غالی دے پارو کلم نہ ہو ملا جڑا بندہ ہون تے نہیں رو سکا سوارا دے بیا کچھ نہ منگدا ایک سالی دی دھیے کتنے بھیراواں دی بہنے آئے میرا اللہ خرم خان جڑی بھین دا ایک ہوئے ان دی لکھاں تے تک نہیں پھوندی تے جن دے دو ہوئے لو آدھی میرے جیاں ایک ہوئی نہ سید دعا کرے 18 بھیراواں دی بہنے بھیراواں دے نا چاوے چار جائیں تے سائی کر دی آئی سوار تو لے کے آدھی 18 دی بہن سوارا دے بھیراواں دے نا آدھی بسم اللہ میں حسن دی بہن میں حسین دی بھائنا میں غازی دی بھائنا میں عوام دی بھائنا حمزہ دی بھائنا میں جعفر دی بھائنا ان سوارا دے اکساریں چلسا کیڑے بھرات بھیر مارئی علی دی تھی دمو کربلا دریا تو پھر رہے آدھی غازی تو لسا میں کیڑا جواب دے زک سرار تو نٹھائے آدھی سرار میں نو غازی تے دیر مانے غازی دا نام سرار دا مدھا کوئی دے پہلے کلہ کھڑی کریں دی آئی ان گھوڑے تے کل جمعی چپا دی آئے آدھی سجل سا میرے غازی دا کال گئے سیدہ تے پرے نے کھڑ سنائے اور تیرا پاپا لیا روتا کھڑے رو کے آدھے تیری آلہ حاصل دیا آئے وہ حقال وہ بچڑا وہ چٹان چاف بچالے کئیے میں سمجھ گیا وہ کو صغیر گئے سے جیڑی پہرے دے دیا کوئی ہونا دمکار آدھے تیری آلہ حاصل دیا وہ حقال وہ بچڑا وہ چٹان چاف بچالے پہلے تک اللہ کھڑی کریں دی آئی انہوں نہیں دوڑی ہے جتا پرددار بیٹھے آئے حقل مار کے آدھی آج قسمت نال پائے کٹھے تھی دے اتھے مائے اجڑی دے پیکے آدھی جے کہیں دیکھو کوئی چادر ہوئے وہ میں کونڈا جی بابا میں لکھوار جڑا بندہ ہون تے ماتم میں شامل نہیں ہو سکے علی آئین بھائی جانوہاں ملیاں سید بھی ملیاں ایک دو اگا تھی آدھی مولا میرا سونا موہا برچی کھا گئی آوازہ میں اکبر تیرا دی تیرے تیرا دی بھئی اگا دیئے لے کے آدھی مولا
میرا جیندہ ہاتھ گھوڑے بھر سیدہ دے تیرے تے راضی تیرے قاسم تے راضیاں اور جوانو تریجے نمبر تے کوئی ادھر بی بی آئی علی باندھے مٹی دے ان سوال کرو کون ای اصغر دی ماں آئی پتر دے چولے چاہی ودی آئی آدھی آئی ملن دے جوان آئے میرے بولی نا ہائے میرا اللہ علی سارے کو ملے علی نٹھے معصومہ دور بیٹھ کے روندی بیٹھی ہے چلے ماتمی بے علی عدل سکینہ ڈاڈے کو مل سے نہیں ہے اس علاقے آلے رونی سکینہ رو کے عدی آؤ پھوپی زینب دا بابا آؤ پھوپی امے کلثوم دا بابا علی فرمیندر سارا دا لگدا تیرا کو جنا لگدا عدی آج پتہ لگے زینب امیر دی بھی ہے میں غریب پیو دی دیا ادھی رات لے اپنی تھی سجایا نچب چھوڑ کے ٹھرائے اور سے لے کل دیا میں جگہ میں دا پاپا پیا میں آتی رہی دادا یالی نچب چھوڑ پوتری سجے دیا رو کے پیا دیا زینب کلثوم کو مل دادا او چہدی حقال تے گیا ہے آئے آدھیے جے کو مائے ملنا ہے آدھیے جے کو مائے ملنا ہے او سمجھیا ہے او دعائیں بازو کلام جی آخری آئے جنہیں ماتری بیٹھے علی ملین جنہیں قسمت آنسو آئے نہ آدھے میری تک کوشش رہی جو ایک آنسو کا اضافہ ہوئے علی آدھر سکینہ روندی کیوں ہے آوازاں تے ڈھیر درد روئے ہیں سیدہ تے ساتھ صحیح کیڑا درد دیا اکبر دا درد نہیں بابا قاسم دا درد نہیں بابا پیو دے تیرا ضربہ دا درد نہیں بابا حسین دی بھیر لیے رو کے پیا دیے علی اکبر دی او چاکیر دے وچے او میں خوش مار تماجے مارے آدھیے مائے پیو دی لاج آدھیے علی اکبر دی او چاگیر دے وچے او میں خوش اچھا جوڑ گئے ہو اچھا گل پڑھا میں سنا میں شام غریبہ ہاتھ نہ جوڑ یہ تا آئے علی نجف اللہ واسطے دسے علی آئے دھیاں کو ملن علی آئے دھیاں کو ملن شام غریبہ بطول آئیے حسین کو ملن پیڑا پتھر دا دلے تو ہون کڑ کروان علی دھیاں کو ملن آئے ماں پتر کو ملن آئیے انہیں پرے کھڑ کے آدھی حسن پھرا کو آنکھ میرا ادھار لے لے میں کو ممبر دی قسم سارے سجنہ کھڑ کی دیئے زمین کمبیے جنہ بطول نے پتر دا خون والا تبلے جنہ پتھر دا دل تا نہیں جنہ زمین کمبیے نا اللہ دے نبی آگے دھی دا ہاتھ نہ پہ کیا پہ کرے نہیں ہے اس علاقے آلے رونی بطول رو کے پیا دیا ہاتھ چھوڑو بابا ہاتھ چھوڑو بابا مہم موڑو بابا کنے چند دے زخماتوں رات پہنچا مری انہیں چند دے زخماتوں رات پہنچا مری اللہ دا نبی آدھے جے رات پھلے دی اللہ واسطے نے ساپالا تے کیوں لے دی ہے انہی بطول رو کے بھیا دی محشر کچھ سلام اور دعویٰ کرے سا حق من سی شاہد پرکا لہے سا آدھی بھئیے نکلے سوالے اور رات نال لالے انہیں چند دے زخمات جی بابا میں لکھوا رکھا رو کے بھیا دیئے نکلے سوالے اور رات نال لالے انہیں چند دے زخماتوں رات پہنچے مریا رو کے آدھی بابا تو جو نبی ہے آدھے تسائی گھوڑے بھجائے گئے خیمے چلائے گئے پر کے لا
اکھا حسین قرونین اپنے کئی غم میں چھرو آویں اے اللہ یہ قوم دی یہ ڈاڑیاں دی محنت قبول فرما اے اللہ یہ غم دے وارث سے جلد ظہور فرما مالک اللہ یہ ٹائم دے واسطے اے اللہ میرے چاچا جان کو صحت کلی عطا فرما شہید ملت دے درجات بلند فرما اس بارگاہ دے بانیان سعادات دے درجات بلند فرما مالک کی ٹائم دا صدقہ ساڑھے حاضی مہدی دا جل ظہور فرما مالک عذاب دے وارث دا جل ظہور فرما مالک جڑے بیمار ان صحت عطا فرما بے اولاد کو حیاتی والے بچے دے تان 10 مومن بادشاہ حسین رسد کا مالک اللہ تے کوئی ویلے کا واسطہ ہے جڑے ویلے آدھی ہی رہے کوئی مالک بابا سید ظفر بادشاہ سے کسیت کلی عطا فرما مالک انہوں نے دشمنہ قرآن فرما سوائے غم حسین دے ہر غم تو محفوظ فرما برادر خضر باسنا کی سید درجات بلند فرما میرے بھائیاں دی زندگی اندراز فرما حاضرین جتنے ماتمیاں نے اس عشرے آزاد ڈیوٹیاں دیتی ہیں مالک دامے درہمے قدمے سخنے اور بالخصوص انتظامیہ پولیس مالک تمام دیا ڈیوٹی عبادت شمار اجر عظیم عطا فرما مالک جڑے افواج حسینی لے حصہ رہے مالک انہوں کو اپنے کہے غم میں چھنے مالک حسینیت زبول والا فرما جتنے آزاد جلوس منزل مقصود تک جو نہیں پہنچے مالک بخیر وافد پہنچے مالک زیارات کے رستے کھلو میں حاضرین کو 14 دوار مرا اللہم صلی علی محمد